صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فنظر نظرة في النجوم فقال إني سقيم فتولوا عنه مدبرين. قال الله تبارك وتعالى فجعلهم جزازا إلا كبيرا لعلهم إليه يرجعون. بندہ بندگی کرے تے بندائے، بندہ بندگی کرے تے بندائے، تے بنا بندگی بندہ گندائے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے. حضرات ذی وقار، جس طرح پچھلے خطبہ جمعۃ المبارک تو میں تسا احباب دے سامنے جد الانبیاء سیدنا جناب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام انہاں دا قصہ، حالات زندگی، اور پچھلے جمعے میں انہاں دی بچپن والی زندگی اور انہاں دی شکل و صورت یہ بیان کر چکیا ہا. کون سیدنا حضرت ابراہیم علیہ السلام. میں پڑھ رہا سا کہ قرآن پاک دے اندر 25 ایسیاں صورتاں نے کہ جنہ صورتاں دے اندر اللہ تعالیٰ نے اپنے خلیل پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ 5 صورتاں دے اندر ذکر فرمایا ہے. اور حضرت ابراہیم علیہ السلام دے متعلقہ جنہ آیتہ دے اندر تذکرہ موجود ہے وہ آیتہ 66 نے. سیدنا حضرت ابراہیم علیہ السلام بچپن دے اندر ہدایت والے اور بچپن دے اندر عقیدے توحید دی پہچان کرنے والے بڑے ہی عقل مند، بڑے ہی دانش مند رب دے خلیل پیغمبر. اور بات بیان کر دیا اتھوں تک پہنچی کہ حضرت ابراہیم علیہ السلام نو جدو پہلے آپ پہچان کیتی توحید دی، عقیدے توحید دی پہلے آپ پہچان کیتی،
اور اس تو بعد سب نالوں پہلے عقیدے توحید دا آغاز یعنی تبلیغ دا آغاز کیتا ہے تو اپنے گھر وچوں کیتا ہے۔ اے نہیں کہ حضرت ابراہیم علیہ السلام نے پہلے اپنی قوم نو کہا، اپنی قوم دے سامنے خطاب کیتا، یا وقت دے بادشاہ جڑا اپنے آپ نو خدا کہندے معاذ اللہ نمرود نو جا کے تبلیغ کیتی ہے، نہیں، بلکہ تبلیغ دا توحید دا اگر انہاں شروعات کیتی ہے، آغاز کیتا ہے تو کرو کیتا ہے۔ ایسا نہ ہوئے بندہ آپ نمازہ پڑھی جائے، تہجدہ پڑھی جائے، بندہ بڑا نیک ہوئے، نیک کام کردہ ہوئے تے باہر لوکاں نو تبلیغ کرے، گھر دے اندر فیشن ہی چلدا رہے، گھر دے اندر جناب بے پردگی ہوئے، گھر دے اندر جناب دین دا پتہ نہ ہوئے۔ حضرات سی وقار سب نالو پہلے حق بندے اپنی باپ کو شروع کرو، اپنی ماں دے سامنے توحید بیان کرو، اپنے بہن بھائی قریبی رشتے داراں تبلیغ کرو، پھر میدان وچ نکلو، پھر گلی کوچے بازار تے ڈیریا تے جاؤ۔ آئیے توجہ کیجئے، غور کیجئے اور قربان جائیے۔ رب دے خلیل پیغمبر دا انداز بڑا مٹھے، انداز بڑا اخلاق بھریے، اپنے باپ دے سامنے بڑی ادب نال، بڑے احترام نال گل کیتی ہے۔ حالانکہ مواہد حضرت ابراہیم نے تے انہاں دے والدین مشرک نے۔ حضرات سی وقار حضرت ابراہیم پیغمبر نبی بھی نے، پیغمبر بھی نے، رسول بھی نے، مگر ادب دا جڑا تقاضا ہے انہوں ملحوظ خاطر رکھیے۔ اے توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنو ساریاں نو اودے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نامہ وی کھل کھلا کے محبت نال آپ سرکار دا نامہ وی درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر رہی ہے۔ رب دے خلیل پیغمبر حضرت ابراہیم علیہ السلام انج کر کے زندگی دے ایام اندر ابتدائی دور گئے، بچپن والی زندگی، جوانی دے دوران والی زندگی ہے۔ انج کر کے سامنے بابا بیٹھے، باپ دا نام آدر ہے، اور میں پچھلے جمعے دس چکیا وا کائنات دے لوگو جڑا آدرے بتانو خود تراش کر کر کے بناندا، ہونا دے نقش و نگار بناندا، ہندی ایک فیکٹری تے کارخانہ نے بنائے، بنا کے بازار دے اندر جا کے فروخت کریا کردا۔ کائنات دے لوگو توجہ کرنا، اتنی جقالت، اتنا زیادہ شرک زیادہ موجود ہے۔ کوئی چاند دی پوجا کر دے، کوئی سورج دی پوجا کر دے، کوئی جنابی والا ستاریاں دی پوجا کر دے، کوئی لکڑی دے بنے کوئی بتا دی پوجا کر دے، کوئی نمرود نو بادشاہ تے رب کہندا وے۔ ہے توجہ کرنا، غور کرنا ذرا، اور ایک بات یاد رکھنا، سیانے کہندے نے توحید کڑوی ہویا کر دیے، کیویں کڑوی ہے؟ حالانکہ توحید والا مسئلہ بڑا حق تے سچ ہے، مگر کڑوی کیویں میں؟ اے توجہ رکھیاں جی، غور کریا جی ذرا، اللہ دا قرآن بیان کر رہے، سامنے بابا بیٹھے، اللہ اللہ رب دے خلیل پیغمبر دا باپے حضرت ابراہیم علیہ السلام فرما دینے، وَإِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا۔ اے ابا جانے، ابا جانے، یا ابتی، یا ابتی نہیں آکھیا بابا تینوں پتہ ہی کوئی نہیں کسے گل دا، تینوں رب دی پہچان دا
دا پتا کوئی نہیں، نا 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 آکھیں ابا جی گل سنو کتنی مٹھی زبان رب دے پیغمبر دی، کتنا اخلاق بھریا جملہ رب دے پیغمبر داوے، فرماتے نے یا ابتی ابا جانے، ابا جان ابو جی گل سنو نا، لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا، ابا جی جدی تسی پوجا کر دیو، جنوں تسی سجدے کر دیو، جدے سامنے تسی ہاڑے پاندیو، جدے سامنے تسی عبادت کر دیو، ابا جی اے جڑے بت نے نا اے نہ سن سکدے نے تے نہ ویکھ سکدے نے، ابا جی اے تے کسے کم نہیں آ سکدے، تے جے ساڈے کم نہیں آ سکدے پھر انہاں دی پوجا کیوں کر دیو؟ ہر کے فرمایا یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اهدک صراطا سویا، ابا جی گل سنو نا، جڑا علم میرے کول آیا ہے گل میں نہیں کردا پیا، ابا جی جڑا علم میرے کول آئے تواڈے کول علم نہیں، میں تانوں صراط مستقیم والا رستہ دسنا چاہنا وا، ابا جی گل سنو نا، میری گل تے غور کرو نا، توجہ کرو نا، اور اگے فرمایا یا ابت لا تعبد الشیطان، ابا جی تسی جنہ دی پوجا کر دیو اے تے شیطان والا رستہ وے، ایدا مطلب ابا جی بنیا کہ تسی شیطان دی عبادت کر دے جے، ان الشیطان کان للرحمن عصیا، ابا جی جڑا شیطان ہے نا، شیطان تے بندے نو گمراہ کر دیاں کردا وے، شیطان تے بندے نو نافرمانی والے کماں والے جاندا وے، شیطان تے بندے نو گناہاں دا ارتکاب کرواندا وے، اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات دی وقار انداز کتنا پیارے، رب تے خلیل پیغمبر دا گل گل نال کہندے پینے، اگے فرماندے نے یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا، ابا جی میں جانواں کہ جہنم دا عذاب بڑا سخت، رب دے عذاب بڑے سخت نے، میں جانواں تسی نہ بتاں نو چھڑ دیو، ایک رب دی پوجا کرو نا، ایک رب دی عبادت کرو نا، تاکہ تسی قیامت والے دن رسوا نہ ہو سکو نا، ابا جی میں تواڈی خیر خائی چاہنا وا، کائنات دے لوگو 4 مرتبہ ایک ہی جگہ تے بیٹھ کے کہہ چھڑیے یا آبادی یا آبادی، انہاں واقعات وچوں کچھ نہ کچھ نصیحت حاصل کرو نا، کتنا ادب ہے، کتنا احترام ہے، کتنی توقیر ہے، کتنی عزت بابے دی، آج ساڈے معاشرے دے اندر کی ہوندے، بابا سامنے بیٹھا وے تو کر کے بلانے بابے نو، بابے دی قدر نہیں کر دے، اللہ اکبر، تمیز ختم ہوندی جاندی ہے، احترام ختم ہوندا جاندے، اخلاقیات دا بیڑا غرق ہوندا جاندا وے، حضرات ذی وقار غصے ہی غصہ رہ گیا، اب ویکھو تے صحیح ادب سیکھنے رب تے خلیل پیغمبر کولو سکھ لونا، اللہ اکبر، اللہ فرماندے نے ابا جان ناچی دا تو بادا جونا، اللہ دا قرآن بیان کر دیے، اللہ انہیاں گلا کیتیاں نے تے بابا در بولے آوے، بول کے کی کہندا وے، قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک واہجرنی ملیا، اے بول کے آدر کی کہندا وے، او ابراہیم میرا پتر گل سن، اگر تو دوبارہ انج دیاں گلاں کیتیاں، اے گلاں مینوں تیریاں چنگیاں نہیں لگن دیاں، اگر تو انج دی مینوں تبلیغ کیتی، گل سننا میں تینوں گھروں کڈ دیواں گا،
اوے میرا پتر میں تینوں زمین دے اندر گاڑ کے پتھر مار مار کے رجم کر چھڈا گا، انج دیاں گلاں نہ کرنا، میرا تیرا تعلق قائم جڑا وے اے ختم ہو جائے گا۔ حضرات تیزی وقار توجہ رکھیاں جے، غور کریا جے درا، رب دے پیغمبر سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے اگوں کی آکھیا وے، باپ کہندا پیا وے حالانکہ حق بیان کیتے بابے نو جہنم کولو بچایا وے، اللہ اللہ تے باپ کہندا کرو کٹ دیوا گا، میری جناب والا ملکیت وچوں تیرا حصہ ختم ہو جائے گا۔ اللہ اللہ اج تک ہوندا او بول کے کہندا بابا تینوں کرو کٹ دیوا گا، اے دے اندر میرا بھی حق موجود ہے۔ اللہ جانتے ہیں جو معاشرے دے اندر ہوندا ہے کہ نہیں ہوندا، اللہ دی قسم بے شمار لاکھوں واقعات مل جاندے نے کہ لوگ والدین دی قدر نہیں کردے۔ اج بابا بولے تے صحیح نہ، اج باپ بول کر کے جائے کڑے پاسے، اے میں تانوں تازہ تازہ واقعہ سنانا وا۔ فیس بک دے اندر میں ایک جناب والا انٹرویو سنیا میں، اللہ شیخ پورے دن آل ایک گاؤں میں انٹرویو لین والا بندہ آیا، 72 سال دا بابا وے، 72 سال دا بابا وے، اللہ اکبر، نالے انٹرویو دیندا پے تے نالے اکھاں وچوں آنسو بہاندا پیا وے، روئی جا رہی ہے، کرلائی جا رہی وے، چیخو پکار بلند ہو گیا۔ سینکڑوں واقعات بے ادبی اولاد بڑی زیادہ باپ دی کریا کر دینے۔ اللہ اکبر، جوانوں ذرا توجہ کریا جے، غور کریا جے، ذرا توجہ رکھیا جے۔ اللہ بابا بول کے کہندا وے، اللہ میرے پترا نے آکھیا 15 مرلیاں دا میرا مکان ہے، پتر کہندے نے بابا اپنی زندگی دے اندر ساڈے نام لکھ دے جگہ، باپ نے آکھیا پترا کھج پترو اجے نہیں لکھا گا، 6 تیاں اس بابے دیاں تے 2 پتر نے۔ حضرات سی وقار ایک گل کیتی ہے تے باپ دی جناب والا اللہ اللہ باپ پریشان ہو گیا، پترا نے گل انج دی کر دیتی ہے، اگو پتر کہندے نے بابا جے ساڈے نام نہیں جگہ لانی پھر ساڈا تیرا تعلق ختم ہو گیا، چل دفع ہو جا ساڈے گھر وچوں، چل نکل جا، ساڈے نال تیرا تعلق کوئی نہیں۔ حضرات سی وقار کیا باپ دی محبت دا تقاضا اے ہے، کیا باپ دا پیار اے وے، اولا جناب والا جائیداد ہے تے باپ ہے، دولت ہے تے بابا لگ دے، دکان ہے تے باپ ہے، زمینہ خینے تے باپ نے، پلاٹ ہے تے باپ ہے، کیا اے خصیت رہ گئی ہے، کیا دل کے اندروں محبت کڑے پاسے گئی، جڑے باپ دی انی آمدن نہیں، انی جائیداد نہیں، انی پراپرٹی نہیں۔ حضرات سی وقار کرو کر دیتا گیا، جاؤ زندہ مثال ہے، شیخ پورے تنال گاؤں موجود ہے۔ حضرات سی وقار 72 سال دا بابا ٹھائی مار کے رو رہے ہیں، کہندہ چھوٹے پتر نے بھی میرے تے ہاتھ اٹھایا، بڑے پتر نے بھی منو تمکیاں دیتیاں، بابا اس گلی بچو اگر تو نظر آیا تے تیری شامت آ جائے گی، تیرے نال سلوک کیتا جائے گا۔ چھوٹی جی دکان بنا کے او دے وچی کھاندا پکاندا اپنے گھر دا سرکٹ چلاندا، اور جدو کمر جھک جائے اولاد دا سہارا ہویا کر دے۔ کائنات دے لوگو کرونا نہ آئے تے پھر کی ہوئے، عذاب مسلط نہ ہوئے تے پھر کی آوے، اور جتھے بڑے آدھا بوڑے آدھا باپ دا ادب تے احترام تے عزت تے توقیر نہ روے، مینوں دس نہ اس گھر دے اندر، اس معاشرے اندر، اس دکان اندر، اس گلی کوچے دے اندر مینوں دس رحمت تے برکت کیویں آئے گی۔ اللہ اکبر اللہ، وہ کہندا میں رات نو جدو 4 پئی تے لیٹنا نا تے 4 پئی تے لیٹیا، آ سامنے کپڑا پہ ایک کپڑا جناب والا بھج جاندا وے، اور آنسو دے نال اے جناب والا کپڑا دی اے حالت بن گئی، ہائے ہائے ایک کپڑا پگل جائے، ایک کپڑے دی آنسو دے قطرے، انہاں نو ادب احترام آ جائے، نہیں ادب رہ گیا تے اولاد نو نہیں رہ گیا۔ میرے محترم بھائیو، جنہ تے والدین زندہ نے، اللہ دی قسم قدر کر لو، قدر کر لو، وگرنہ جدو ٹر جان پچھتاوے ہی رہ جاوے گا۔ اور انہاں کولو دعاوا لے لو تے حضرت ابراہیم پیغمبر نے کیا کیے،
قال سلام علیک، کڈا میٹھا جواب ہے، کڈا پیارا جواب رب دے خلیل پیغمبر دا، میں قربان جاوا حضرت ابراہیم نے نہیں آکھیا بابا میرا بھی حق ہے تیرے گھر وچوں، بڑا تو مینوں کیوں نکالنا گھر وچوں، مینوں پتھر مار مار کے کیوں رجم کرے گا بابا؟ اللہ اکبر تے کڈی سونی بولی بولیے، ماپیاں نو اف تک نہیں کہنا، اللہ اکبر اللہ قال سلام علیک، قال سلام علیک، قال سلام علیک، سأستغفر لک ربی انہو کان بی خفیا۔ بابا چنگا تو مینوں پتھر مارن دے، میں تینوں سلامیاں پیش کرنا وا بابا، میں جتھے بھی ہوواں گا تے ابا جی اے بابا گل سنو نا، جتھے بھی ہوواں گا میں تواڈے نال نفرت نہیں کراں گا، میں ہر ویلے رب کولوں بخشش منگدا رہواں گا، اللہ میرے بابے نوں ہدایت عطا کر دے۔ اس واسطے لوگو جے زندہ نے تے قدر کر لو اور میرا پیغام نوٹ کر لو، لوڑ تینوں بندے اج سکھ چین دی، لوڑ تینوں بندے اج سکھ چین دی، کریا کر خدمت والدین دی، لوڑ تینوں بندے اج سکھ چین دی، کریا کر خدمت والدین دی، اوے والدین دا آرام دا خیال، اوے والدین دے آرام دا خیال کریا کر، جنہ تینوں پالیاں مشقتاں دے نالے، اوے کیتا اے پیار نال، اوے کیتا اے پیار نال، کیتا اے تینوں سنبھالیا، جاج نالے دسی تینوں رہن سہن دی، کریا کر خدمت والدین دی، اوے سوچ جدو، اوے سوچ جدو خط نہیں غلان جوگا سا، اوے سوچ جدو خط نہیں غلان جوگا سے، منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سے، منگن دانا والے منگن دانا بال نہ کھان جوگا سے، لوڑ تینوں امی دے سغار لین دی، کریا کر خدمت والدین دی، کریا کر خدمت والدین دی، اور والدین اگے نظر جھکایا کر تو، اور والدین اگے نظر جھکایا کر تو، اکھا بچ اکھیاں تے نہ اکھیاں پایا کر تو، وہ جی جی کر کے بلایا کر تو، وہ جی جی کر کے بلایا کر تو، عادت بنا لے تو ادب نال رہن دی، کریا کر خدمت والدین دی۔ اللہ دا قرآن بیان کر رہے رب دے پیغمبر سیدنا حضرت ابراہیم علیہ السلام ادب دی اخیر کر دیتی ہے، ادب تے احترام کتنا زیادہ کیتے، حضرت سواقار باپ نے گھر وچوں کر دیتا وے، اللہ اکبر اللہ، وقت گزردا گیا، انج کر کے ایک درخت دی اوڑ تے بیٹھ جاندے رب دے پیغمبر، اور بیٹھ کے پتے کھا کھا کے تے پانی جناب والا پی پی کے گزارا کر دینے، رات دا بھی بار تے دن بھی بار نے، چھوٹی جی عمرے تے کس جگہ تے جانا میں، اللہ اکبر اللہ، اینو کہندے جے توحید کوڑی ہویا کر دیے، توحید کڑوی ہویا کر دیے، رب دے پیغمبر نے بڑے مٹھے انداز اندر توحید سمجھائیے، مگر بابے نے گھر وچوں کر دیتا وے۔ ایک دن دا موقع اتفاق ایسا بن گیا، بابا بھی سامنے آ گیا، قوم دے لوگ بھی سامنے آ گئے،
حضرت ابراہیم پیغمبر دے یار سجن تے بیلی تے متر سامنے نے اللہ دا قرآن بیان کر دیے حضرت ابراہیم پیغمبر فرماتے نے وَإِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا تَعْبُدُونَ ہے میری قوم دے لوگو ہے میرا بابا تسی کیوں انہاں بتاں دی عبادت کر دیو رب ایک ہے رب ایک ہے کیڑا رب انی وجہت وجہی للذی فطر السماوات والارض وما انا من المشرکین جن نے زمیناں نو پیدا کیتے تے آسماناں نو پیدا کیتا وے آسماناں نو بنایا تے رب نے زمیناں نو بنایا تے رب نے انج کر کے تبلیغ پہ کر دینے اور فرما دینے قالا تعبدون ما تنحتون اے میری قوم دے لوگو اپنے ہتھاں دے نال خود تراش دیو انہاں بتاں نو پھر بھی انہاں بتاں دی عبادت کر دیو او ینفعونکم او یسرون جڑے تواڈے نہ نفع دے مالک نہیں تے نہ نقصان دے مالک نے چھڑ دیو اگو سارے بولے تے کہندے نے ابراہیم گل سن لے تو کہنا رب دی پوجا کرو نا ایتھے تے بڑے رب بنائے ہوئے نے اسا اللہ اکبر حضرت ابراہیم پیغمبر نو جواب دے لگے نے حضرات تے سی وقت جواب نہیں بس ایویں زبان دی گل ہے تے بول کے کہندے نے قالو بل وجدنا آباءنا لقا عابدین اسی انہاں دی عبادت کرنے ہاں کیونکہ ساڈے بڑے وڈیرے عبادت کردے رہے نے آج بھی انج ہوندا نا اسی کہنے ہاں جناب تو کیوں انج کرنا میں رسم تے رواج انج کیوں کر دیو اللہ اکبر اللہ اگو کہندے نے یار ساڈے بابے انج کردے رہے ساڈے دادے تے پردادے تے بڑے وڈیرے انج کردے رہے نے کائنات دے لوگوں اے کوئی دلیل دا جواب نہیں اگر دلیل لبنی ہے تے رب دے قرآن وچوں لبنی پوے گی اگر دلیل لبنی ہے تے صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان میں جو لبنی پوے گی اے دلیل نہیں فلانا انج کر داریا فلانا انج کر داریا میں پہلے عرض کیتی ہیں کہ وڈیریاں داد بجاوے احترام کرنا چاہیے وے مگر یارو گل چلے گی یا رب دے قرآن دی چلے گی یا مصطفیٰ دے فرمان دی چلے گی اللہ اکبر تے حضرت ابراہیم فرماندے نے آؤ میں تانوں دسا کہ رب کیڑا وے مشکل کشا کیڑا وے حاجت روا کیڑا وے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تے سی وقار غور کریا جدرا اللہ دا قرآن بیان کر رہا وے فرماتے نے الذی خلقنی فهو یهدین فرماتے نے میرا رب اوے جن نے پیدا بھی کیتے تے جڑا ہدایت بھی بولو بولو جڑا ہدایت بھی ہدایت دین والا کون ہے سارے بولو ہدایت دین والا کون ہے اللہ تعالیٰ ہے اللہ اکبر اور فرماتے نے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ اللہ بندہ بیمار ہو جائے تے شفا ور رب دین داوے تے بیمار بھی کون کر داوے اے ڈاکٹر صاحب دی دکان تے جاندے ہو اللہ اسپتال دے اندر جاندے ہو لکھیا ہوندا ہے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ اوتھے یاد کریا کرو اے رب دے خلیل پیغمبر دا خطاب اپنی قوم نو اللہ اکبر اور فرماتے نے وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينِ رب وے جڑا ماردا وی تے جڑا زندہ وی سارے بولو جڑا ماردہ بھی ہے تے زندہ بھی کردہ وے اللہ اکبر اور ایک گل یاد ہے بڑی پیاری گل ہے سورہ بقرہ اور تیسرا پارا بڑا پیارا مکالمہ رب دے نال اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام دا کہ رب دی پہچان کیویں کیتی ہے ایک دن دا موقع اللہ دا قرآن بیان کر رہا وے حضرت ابراہیم پیغمبر ایک پہاڑی دے کول بیٹھے ہوئے نے اور بیٹھ دیاں
دل دے اندر ایک خیال آیا، خیال زبان تے آ گیا تے زبان رب اگے اظہار کر دیتا وے۔ اللہ دا قرآن بیان کر رہی ہے، فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ۔ حضرت ابراہیم پیغمبر فرماندے نے اللہ میں سمجھنا چاہنا وا کہ تو دوبارہ مارن تو بعد زندہ کیویں کرنا وے، زندہ کرن تے کیویں قادر ہے۔ اللہ فرماندے نے قال اولم تؤمن، اے میرا خلیل پیغمبر اے تے دسو کیا تہاڈا میرے تے ایمان نہیں پورا؟ اللہ اللہ تے فرماندے نے ایمان پورا وے۔ قال بلا بلا کل یطمئن قلبی، مگر میں اپنے دل نو مطمئن کرنا چاہنا وا کائنات دیاں ربا تاکہ دلیل قائم ہو جائے کہ میری آنکھاں دے سامنے تو مار بھی لینا ہے تے زندہ بھی کرن تے قادر ہے۔ اللہ اکبر اللہ اللہ فرماتے نے قال فخذ اربعۃ من الطیر فصرهن الیک ثم اجعل علی کل جبل منهن جزءا ثم ادعهن یاتینک سعیا۔ اے میرا خلیل پیغمبر جو کرو نا چار پرندے لے لو، چار پرندے لے لو۔ اللہ پھر کی ہوئے گا؟ فرما پرندے لے کر کے انہوں ذبح کرو نا، کائنات دیا ربا ذبح ہو گئے نے۔ فرما گوشت دے لوتھڑے بنا دیتے جاننا، گوشت دے چند ٹکڑے بنا دیتے جاننا۔ اللہ ان کی کرا آواز داندی ابراہیم پیغمبر جو کرو نا میرا خلیل ہے پہاڑی نظر آندی پئی ہے جی اللہ۔ فرمایا انہاں بوٹیاں نو سٹ دیتا جائے نا، انہاں ٹکڑیاں نو سٹ دیتا جائے نا۔ اللہ سونیا سٹ دیتا وے سمد اوہن یاتینک سایا۔ اللہ فرماندے انج کرو نا پرندیاں دا نام لے کر کے اپنے وال بلاؤ نا۔ اللہ سونیا بلان لگ پہ آبا۔ حضرت ابراہیم پیغمبر فرماندے نے کائنات دے لوگو ہنج بلان دی دیرے ایک ایک بوٹی کر کے اڑ کے چھن کر کے کنج کر کے پرندہ بننا شروع ہو جاندہ وے۔ پرندیاں دی شکل بن گئی، چار پرندے بن گئے، ثابت ہو گیا کائنات دے لوگو رب مارن تے بھی قادرے تے مرن تو بعد زندہ کرن تے بھی قادرے قادرے۔ اللہ اکبر اللہ سیرت ابراہیم تو سبق ہے۔ اللہ مینوں تے تینوں اے زیادہ ملے گا، عقیدے توحید درست کرنا پوے گا۔ اے جڑے دنیا تے لوکاں نے بنائے نے آپ بھی مشکل کشادیاں بھی حاجت رواوے۔ اللہ اکبر لوکاں نے جناب والا بڑے بنائے ہوئے نے۔ اللہ اولاد نے خندی فلانے بزرگ کو ٹر جاؤ، پاک پتن ٹر جاؤ، لاہور والے جناب والا دربار تے ٹر جاؤ، اللہ پڑی والے دربار تے ٹر جاؤ، نوشو پاک والے دربار تے ٹر جاؤ۔ اور یار میں پہلے عرض کیتا ہے کہ بزرگاں دے ترام بجاوے پر مشکلہ حل کرنے والا کون ہے؟ آجا مانگ لے جو کچھ چاہنا آئے، وے تیرا رب ہاں کیوں شرمنا آئے، وے بوغے غیرہ دے کیوں جانا آئے۔ پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ وے خالی ہاتھ آویں جھولی بھر دیوا، نالے مالو اولاد تے زر دیوا، وے تیری ہر مشکل حل کر دیوا۔ پڑھو لا الہ، اوے پڑھ لو تو آڈا بھی سب بیجے، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ اکبر اللہ۔ حضرات سے وقار وقت گزردا گیا، میں پڑھدا پیا سا رب دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دی عمر ہو گئی ہے 14 یا 15 سال دی۔ کنے سال دی؟ بولو 14 یا 15 سال دی۔ قصص الانبیاء دے اندر انہاں لکھیا ہے 14 یا 15 سال دی۔ سیرت ابراہیم کتاب میاں محمد جمیل دی انہاں بھی لکھیا ہے 14 تو 15 سال دی۔ ایک اور کتاب میری اکھا دے سامنے آئی، پتہ ہی چلدا ہے کہ 14 سال اے چڑھ دی جوانی ہے۔ ایک ہی اے چڑھ دی جوانی،
بچپن والی زندگی 10 سال تو پہلے ہوندی ہے، 10 سال تو بعد جوانی، اور چڑھتی جوانی 14 اور 15 سال دیے۔ ہائے ہائے میں قربان جاوا، واہ ابراہیم پیغمبر تہاڈی عظمت تو صدقے جاوا۔ ابراہیم پیغمبر تشریف فرمانے، قوم دے لوگ آئے، میلہ لگ گیا، عرس لگ گیا، ادو بھی میلے لگتے ہوندے سن۔ کل بندہ ایک جان ڈیا علی پور روڈ تے گزریا تے میں کیا کتھے جا رہا ہے؟ کہنا نوشو باغ دے دربار تے جا رہا، اوتھے جا کے میلہ لگے۔ اللہ اکبر، میں کملیا اوتھے کی لین جان ڈیا وے؟ تو جانا تے رب دے گھر وچ آ جڑا رب سب کچھ کرن والا وے۔ حضرات سی وقار آ کے یار بیلی سجن کہن لگے ابراہیم چل چلیے میلے تے، میلہ لگے تے رب دے پیغمبر نے نظرہ اتا کی تھیا، فنظر نظرتن فی النجوم، تے ستاریا ول ویکھیا، ویکھن دی وجہ اے واہ کائنات دیا ربا اج موقع آ گیا توحید میں گڈ کے بیان کرا گا، توحید میں رج کے بیان کرا گا۔ اللہ اج موقع آ گیا جڑے 72 انہاں جناب والا بت بنائے نے جنہاں نو آ کے سویرے جھکدے نے، اج انہاں دا کلا کما کرا گا۔ کائنات دے لوگو ایتھے میں اصلاح معاشرت ایک بات کرنا چاہنا، اج دا بھی جوان ہے 14 سال دا، 15 سال دا، 20 سال دا جوانو میری بات توجہ نال سنے آجے، غور نال سنے آجے۔ اج دا جوان ہے شرک وچ ڈوبا ہے، شراب وچ ڈوبا ہے، بدکاری وچ ڈوبا ہے۔ تسی قلعہ دیدار سنگھ دا واقعہ سن چکے ہو۔ حضرات تیسی وقار 20 سال دے قریب جوان ہے، ہجے چڑھتی جوانی ہے تے جوانی ایڈی گندی ہے کہ ایک بچی آمنہ معصومہ دے نال حضرات تیسی وقار قاتلانہ اور درندگی کیتی ہے، اور اگلے دن جناب والا جہنم باسل بھی ہو گیا۔ حضرات تیسی وقار کیا جوانی ہے، ساڈے بچیاں دیاں جوانیاں کیڑیاں، جوان اج اوپر داوے سارا محلہ تنگ نظر آندا وے، اے جوان جا رہی ہے، اے فلانے دا پتر چڑھتی جوانی داوے۔ اپنیاں جوانیاں پاک کرو جویں رب تے خلیل پیغمبر نے اپنی جوانی پاک کیتی ہے۔ او جوان رب نو بڑے سونا لگدا وے کہ جڑا جوان اپنے جسم دی پاک دامنی اختیار کر دے، اور پاک دامنی تو بعد پھر گلی اندر، کوچے اندر، بازار اندر، نگر اندر نکل جاندا ہے تے کہندا لوگو کہو حجر کچھ نہیں جے کر سکدے، شجر کچھ نہیں جے کر سکدے، قبرہ والے اے لوگ کچھ نہیں کر سکدے، سارا کچھ کرن والا کون ہے؟ اللہ ہے۔ انج دیاں جوانیاں بناؤ، اور اپنے بچیاں نو انگلش پڑھا پڑھا کے بے ادب کر دیتا جے، اپنے بچیاں نو ریاضی پڑھا پڑھا کے بے ادب دیتا جے۔ افسوس وائی ناکامی، مسجدہ خالی ہو گیا، نہ نماز اندر تعداد، نہ صبح بچیاں ویرے صبح اٹھدیاں نال چلو بچیاں نو سکول دے اندر داخل کرواؤ۔ میں اس تعلیم دا میں انکار نہیں کردا، تلواؤ، میٹرک کرواؤ، ایف اے ایم اے بی اے ڈگریاں کرواؤ، مگر یارو میرا پیغام ہے آپ پوری آگے اپنے ویرا بھائیاں دوست آگے اپنے اولاد نو اپنیاں بیٹیاں نو ہاں درندگی اس واسطے ہوئی ہے بچیاں نو اسی خود کلے آلے جا کے اسی جناب والا چھوڑ دینے ہاں، توجہ نہیں کر دے، بچی دے پردے دا خیال نہیں کر دے۔ حضرات تیسی وقار کدوں تک انج ہوئے گا؟ اگر انج ہندا رہا معاشرہ گندا ہو جائے گا۔ انج دی جوانی بناؤ، انج دی جوانی بناؤ، انج دی تربیت کرو جویں رب دے پیغمبر حضرت خلیل اللہ دی تربیت۔ اللہ اکبر، اللہ دعا کرو اللہ ساڈے جواناں دی نیک تربیت اللہ کرنے دی توفیق عطا فرمائے۔ اور یار کدی سوچیا نہیں جے ساڈے بچے نے، ساڈے جوان نے کدی زینب بچی دا قصور دا واقعہ، کدی کوئی واقعہ، کدی کوئی واقعہ، اے سب دین تو دوری ہے، اسی اپنے بچیاں دی تربیت نہیں کر دے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، الغرض اللہ دا قرآن بیان کر رہے، فرمایا فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ، حضرت ابراہیم پیغمبر نے آسمانہ ول نظرہ اٹھایا، اور نظرہ اٹھا کے کہندے کائنات دیاں ربا آج وقت آ گئے، اللہ جڑے تیرے اللہ دشمن نے شرک کرن والی نے، اللہ تیرے نال جڑے بخطر بنے ہوئے نے، انہاں دا میں کلا کما کرا گا۔ فقال انی سقیم، حضرت ابراہیم کہندے
نوجوانوں گل سنو میرے یارو بیلیو، میں بیمار ہاں میں بیمار ہاں، مطلب کہ یہ جھوٹ نہیں بولیا۔ حضرت ابراہیم کہندے پینے جویں تانوں شرک دی مرض لگی ہے مینوں توحید دی مرض لگی ہوئی ہے، تے نالے اتا کر کے ویندے نے میں انہاں نوں کہنا انہاں بتاں دی عبادت نہ کرو۔ عجیب بندے نے مینوں پھر آ کے کہندے نے کہ چل چلیے دربار اندر، چل چلیے میلے دے اندر، میں مخالفت کرنا وا۔ تے حضرت ابراہیم پیغمبر نے جدو قوم نو تبلیغ کیتی ہے نا تے تبلیغ کر دیا ایک گل آکھی سی وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔ حضرت ابراہیم نے آکھیا سی اچھا تسی میری گل نہیں جے تسلیم کر دے، اللہ دی قسم ہے جڑے 72 بنائے جی میں انہاں نال نبڑ کے رہا گا، انہاں دے نال میں نبڑ کے رہا گا۔ اج موقع آ گیا، رب دے پیغمبر کرو پہلے نکل گئے نے، اج قوم جڑی ہے موج مستیاں دے اندر مگن ہوئی ہے، اور میلیا تے ہندا کی ہے بوٹیاں کوٹ کوٹ کے پیر پیندے نے، اللہ اللہ بوٹیاں کول کول کے اور نشہ کول کول کے، اللہ اکبر عورتاں پی کے تے نچدیاں تے ٹپدیاں نے، اللہ دی قسم برائیاں ہوندیاں نے میلیا تے، اللہ اکبر اللہ تے جناب والا رب دے پیغمبر خلیل اللہ جی کر کے نکلے نے، ہتے چل دیا بت خانہ اس جگہ تے پہنچے تے جناب والا کسے دے سامنے اللہ نمک پارے پہنے، کسے دے سامنے بدانہ پھیاوے، کسے دے سامنے مٹھائی پئیے، کسے دے سامنے کوئی نظرانہ کو مرید لے کے رکھیا ہویاوے، تے رب دے خلیل پیغمبر تو میں صدقے جاوا نالے زبان تے مسکرا کھڑے نالے چرا خشاش بشاشے، اور ایک ہور گل یاد رکھیا جے ایک پاسے سارا علاقہ دشمنے، کلے مواقع حضرت ابراہیم پیغمبر نے ڈرے نہیں گھبرائی نہیں، ایک بندہ مواقع دوے تے لکھا تے پاری ہویا کردہ وے، تے رب دے پیغمبر حضرت ابراہیم پیغمبر ویکھی جا رہے نے، تے چل دیا ہنج ویندے پہنے تے گندنے فقالا لا تاکلون ما لا تنطقون، اوے کھاندے نہیں، اوے کی ہو گیا تانوں کھاندے کس واسطے نہیں؟ اللہ دا قرآن بیان کر رہی ہے فَأَقْبَلُوا عَلَيْهِمْ فَرَاغَ عَلَيْهِمْ ضَرْبًا بِالْيَمِينِ، دائیں خاتے اندر کلاڑا پکڑ لیا تے کلاڑے نو اج کر کے بڑا تیز کر دیتا وے، کائنات دیاں ربا آج میری اللہ سونیا آج میں جہاد کرنے تے جہاد اللہ تیرے شریکان نال کرنا وے، اللہ اکبر۔ حضرت ابراہیم اج کر کے مارنا شروع کر دیں دینے، کسے دا نک کٹ چھڑیا، کسے دی زبان کر دیتی ہے، کسے دی اکھاں باہر لا چھڑیاں نے، کسے دی لات تے بان لا دیتی ہے، اللہ اکبر۔ جدو تباہیاں پھر گئیاں نے اے رب جڑے مار کھان ڈینے، میں پہلی عرض کیتی ہے پچھلے جمعے جڑا مشرک ہویا کر دے اکر تھلے رکھ کے تے آپ اتے بہ جایا کر داوے، مشرک جڑا ہویا کر دے او دا عقل نال تعلق نہیں جے رہندا، آپ ویکھیاں جدرا توجہ کریا جے، اللہ اکبر۔ تے جڑا کلاڑا وے واہ ابراہیم میں توڑی عقل مندی تے دانش مندی تو صدقے جاوا، ہنج کر کے کلاڑا پکڑیا فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ۔ حضرت ابراہیم پیغمبر نے کلاڑا پکڑیا تے جڑا سارے نالوں وڈا بت سی انہوں کچھ نہیں آکھیا، او دے موڈے تے کلاڑا کر کے رکھ دیتا وے تاکہ میری قوم دے لوگ ہون دے تے او کہن دے ہورے دی آپس اندر لڑائی مٹھائی تو ہو گئی ہے، ہورے نہ دی آپس اندر کھان پین تو لڑائی ہو گئی ہے، اللہ اللہ۔ تے جدو آکھن دے اے تے کچھ کر نہیں سکدے، اے تے بول نہیں سکدے، اے تے سن نہیں سکدے، بھلا لڑکی میں سکدے نے، تے پھر انہاں دی عقل ٹکانے آئے گی، جے کچھ نہیں کر سکدے تے واقعاتاً انہاں دا حال پھر کسے اور نہیں کیتا وے، اللہ اکبر۔ عقل ویکھیا جی اے توجہ کریا جی آخری بات اللہ دا قرآن بیان کردہ پیا وے، ادھر موج مستیاں تو فارغ ہو کے ملے تو ہنج قوم چل دی آئیے تے جدو ویکھیا نا سامنے قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین، تے جدو ویکھیا نا
تے ویکھ کے آندے نے ہائے افسوس مر گئے، اوے ککھ نہیں ساڈا رہ گیا، ہائے ہوئے ساڈے ربا دا حال کی بن گیا، ہائے ہوئے ساڈے علاوہ دا حال کی بن گیا، نالے رب نے نالے حال کی بن گیا۔ کملے ہو جے انہاں دا حال اے بنیا تہاڈا کی حال کرن دے، تہاڈا کی خیال کرن دے، تے نالے آندے نے انہو لامن الظالمین، وہ اسی بڑے گناہگار آ، ساڈے ہوندیاں انہاں نال کوئی سلوک کر گیا ہے، وہ ایک گل سنو سی تے بڑے وڈے ظالم بن گئے، تے سوچی پے گئے، سر پھڑ لیا، تے پتہ کی کہندے نے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم، اوے اسی تے رکھوالے سا، نالے رب نے تے نالے رکھوالے سن، ہاں جی نالے پہرے داری کر دینے کہ ربا دا خیال کرنا ہے، تے کہندے نے یار گل پتہ کیے، ایک ابراہیم ہے نوجوان، انہیں گل کہی سی کہ تواڈے ربا نال میں نبڑ کے روا، گل لگدا ہے انہیں یہ سارا کچھ کیتا ہے۔ حضرات تے وقار آؤ عقیدہ توحید سمجھو، انشاءاللہ آئندہ جمعے تو بعد شروع کرا گے۔ اللہ کی دعا ہے اللہ قرآن و سنت دے احکامات دے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔